أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے. حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے. سارے انبیاء نے یہ کہا، انبیاء نے دیکھ کر کہا، آمنہ کا لال خوب ہے. آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے. آپ پر درود بھیجتا، آپ پر درود بھیجتا، رب ذوالجلال خوب ہے. آمنہ کا لال خوب ہے، حضور کا جمال خوب ہے، حسن بے مثال خوب ہے. توڑ کر جو جوڑ دے کمر، توڑ کر جو جوڑ دے کمر، معجزہ کمال خوب ہے. آمنہ کا لال خوب ہے. سارے اصحاب ہی لال ہیں، سارے اصحاب شان والے ہیں. حضرت بلال خوب ہے. آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے. آپ نے جو امت کو دیا، آپ نے جو امت کو دیا، توحید کا پیغام خوب ہے. آمنہ کا لال خوب ہے، حسن بے مثال خوب ہے. مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے سب انسان بنایا اور مسلمان بنایا. میں اپنے مالک و خالق کا شکریہ ادا کرنے کے بعد اپنے ان تمام احباب کا بھی شکر گزار ہوں
جنہوں نے قرآن و سنت دیا باتاں سنن اور سنان واسطے حاضری کا موقع دیتا ہے۔ میری مراد اس مرکزی جامع مسجد اہل حدیث کی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، جتنے احباب نے آج دے درس قرآن و حدیث واسطے اہتمام و انتظام کیتا ہے اور سلسلہ وار کردے آ رہے ہیں، اللہ تعالیٰ تمام دی اس محنت کوشش کاوش میں اپنی بارگاہ عالیہ قبول فرمائے۔ آمین۔ احباب ذی وقار، میرے ذمہ احباب نے جو موضوع لگایا وہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ سیرت حالت اور کیفیت میں بولتے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت طیبہ ہر لحاظ نال کامل و اکمل ہے اور آپ کی سیرت کا ہر پہلو انتہائی اہمیت کا حامل ہے۔ اسی جتنے لوگ بیٹھے ہیں بلکہ جتنے دنیا اندر انسان بستے ہیں، ہر انسان نے دل کی خواہش ہے کہ میں ایسی زندگی گزارا، میری پرسنالٹی ایسی ہوئے، ایسی شخصیت ہوئے کہ میں مجلس کے اندر ہوں پھر بھی لوگ میری تعریف دے جملے بولن، میرے واسطے خیر دے جملے بولن، میں چلا جاواں میری غیر موجودگی چ بھی لوگ میرے واسطے اچھے جملے بولن، بلکہ اسی سارے یہ خواہش رکھنے ہیں کہ اسی دنیا چھڑ کے چلے جائیے، چلے تو سارے ہی جانا، تے ساڈے مرن تو بعد سن لوگ اچھے لفظاں چ یاد کریں، ساڈے واسطے خیر دے کلمات ادا کریں، یہ ساڈے سارے دے دل وچ خواہش اور اس بات کی بڑی اہمیت، مارتے سارے جانا اور لوگ یاد بھی کر دیں، فرق یہ ہے بھی کئیاں نوں اچھے لفظ ہیں تے کئیاں نوں برے لفظ ہیں۔ زندگی ایسی گزارو کہ تانوں مرن تو بعد لوگ اچھے لفظ ہیں یاد کریں۔ حدیث پاک کے چاہتا ہے نا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جب کوئی بندہ فوت ہو جائے اودیاں نیکیاں اودیاں خوبیاں لب لب کے بیان کرے اور اودیاں کمیاں اودیاں غلطیاں تے پردہ پا دے۔ کیوں؟ اسی اللہ کی زمین تے اللہ دے گواہ، اہل ایمان کی گواہی اللہ تعالی لیندے نے مرن والے واسطے۔ اور روایت ہے نا کہ صحابہ کرام بیٹھے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم کے قریب اور ایک میت کو لے کے لوگ گزرے، صحابہ کہنے لگے بڑا ہی عظیم انسان سی، بڑا اچھا بندہ سی، لوگاں نوں اندے تو بڑی خیر ملی سی، تو آپ نے فرمایا واجب ہے، یہ واجب ہے۔ اسی موقع تے یا کسی اور موقع تے اسی طرح صحابہ بیٹھے سن نبی پاک کے کول اور کچھ لوگ ایک میت تو لے گزرے تو لوگ کہنے لگے بھی چنگا ہی ہو گیا تو جان چھوٹ گئی، بڑا گندا بندہ سی، بڑا شر پھیلاتا سی، لوگوں کو بڑا پریشان کرتا سی۔ آپ نے فرمایا واجب ہے، یہ بھی واجب ہے۔ صحابہ نے سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک نیک آدمی صالح آدمی او دے متعلق بھی ایسی گل کی تسی انہوں ہی کیا واجب ہے، اے گندا بندہ، لوگ اس کو پریشان سن، یہ متعلق بھی فرمایا واجب ہے۔ تو آپ نے فرمایا میرے صحابہ جی موت کے بعد تسی وہ واسطے خیر کے جملے بولے، وہ اچھائیاں بیان کی، اللہ نے جنت نو واجب کر دیتا، جی بارے تسی جملے بولے کہ بندہ غلط سی، لوگوں کے اندر شر پھیلانا سی، فتنے باز سی، وہ اللہ نے جہنم نو واجب کر دیتا۔ یعنی یہ بڑی اہمیت والی گل، لہذا زندگی ایسی گزاریے کہ مر جان تو بعد لوگ انہوں اچھے لفظیں سے یاد کریں۔ اگر تسی یہ چاہتے ہو نا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی سیرت طیبہ کو اپناؤ۔ دنیا چ بڑے بڑے لائن گزرے نے
کسی نے نبی پاک کی ختم نبوت تے ڈاکہ ماریا، کسی نے آپ کی نبوت کو جھٹلایا، کسی نے آپ کے منہج و مشن کی مخالفت کی تھی، آپ کے طریقے کی مخالفت کی تھی، پر دنیا میں ایسا بندہ کوئی نہیں جنہیں آپ کے کردار تے انگلی اٹھائی ہو۔ نبی پاک کے کردار و ویار تے کسی بندے انگلی نہیں اٹھائی۔ کردار ایسا سی، ویار ایسا سی، سیرت ایسی کمال دی سی، رسول صلی اللہ علیہ وسلم کی دشمن بھی تعریف کریا کرتے سے۔ بھائی اب تو سبحان صاحب بڑے سامنے جڑی روایت بیان کر رہے ہیں، مشرکین مکہ کو جمع کر کے فرمایا 40 سال تواڈے اندر گزارے نے، یہ چھوٹی جی گل نہیں 40 سال، کوئی ہے اس مجلس میں تو کہنا میں بندہ بڑا چنگا، تسی آسانی نال مان جاؤ گے، کیوں؟ تسی میرے بچپن تو واقف نہیں، میری جوانی تو واقف نہیں، میرے نال سفر نہیں کیتا، میرے نال تسی رہ نہیں، میرا بچپن میری جوانی چڑھ، میں تے آیا پردیسی، تسی کہنا میں میرے رسول تے بیٹھا مسجد تے بیٹھا، اچھا بندہ قرآن پڑھ رہا ہے، تسی تعریف ہی کرو گے۔ میرے پیغمبر انہاں لوگاں وچ کھڑے ہو کے کہہ رہے ہیں جنہاں دے نال آپ نے بچپن گزاریا، جوانی گزاری، رشتہ داریاں جنہاں دے نال، محلے داری جنہاں دے نال، ایسا کردار اپناؤ مرن تو بعد تو اچھے لفظ لوگ یاد کریں۔ آؤ میں تواڈے سامنے صحیح البخاری کی ایک حدیث بیان کرنی ہے، وہ دی تھوڑی وضاحت تمہیں سمجھا دینی ہے، جڑی کہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ نے بیان کی تھی۔ ماں جی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے ایک موقع پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دلاسا دیتے ہویا آپ دیاں 5 خوبیاں بیان کی تھی، نبی پاک دیاں 5 صفتاں مختلف بیان کی تھی۔ آؤ ذرا میں کرنا چاہنا سیرت کے سچے موتی کو، نبی پاک کی سیرت چند انمول موتی تواڈے سامنے پیش کرنا، توجہ کرے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے، اللہ رب العالمین فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک کے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں تحقیق یعنی پکی گالے اسی اپنے پیغمبر کی زندگی اہل ایمان واسطے نمونہ بنائیے، اس ویسنا بنا کے پیش کیتا ہے، آئیڈیل دے طور پہ پیش کیتا ہے۔ اہل ایمان اپنی زندگی ہی گزارو جویں میرے پیغمبر گزاری ہے، اپنی زندگی دے شب و روز اس انداز نال گزارو جویں میرے پیغمبر نے گزارے نے۔ سیرت دی بنا لو، کردار دا بنا لو۔ اللہ اکبر۔ خیر قوم دے رہن والے، گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو، سائیوال منٹ کمری تو آن والا اے تہاڈا پردیسی ویر بڑے محبت دے پھول لے کے آیا ہے، بڑی توجہ نال سماعت کریا جے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا اگر کوئی سکول ٹیچر ہے، نبی پاک کی سیرت کا مطالعہ کرے، انہوں پتہ لگے میں اپنے طالب علم اپنے شاگردانوں اللہ اکبر کنج دی تعلیم دینی ہے، کنج رہنمائی کرنی ہے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا کوئی شادی شدہ مرد بیٹھا ہے اور نبی پاک کی سیرت کا مطالعہ کرے، انہوں پتہ لگے میں اپنی بیوی دے حقوق کی پاسداری کنج کرنی ہے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا کوئی کار دا سربراہ ہے، انہوں پتہ لگے نبی پاک کی سیرت پڑھ کے دیکھے، انہوں علم ہوئے میں اپنے اہل و عیال کا خیال کنج رکھنا ہے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا کوئی باپ بیٹھا ہے، اولاد والا بیٹھا ہے، اللہ کے نبی کی سیرت کا مطالعہ کرے، انہوں پتہ لگے میں اپنی اولاد کی تربیت کے انداز نہ کرنی ہے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا پنڈ دا سربراہ بیٹھا ہے، کوئی نمبردار تے چودھری بیٹھا ہے، اللہ کے نبی کی سیرت کا مطالعہ کرے،
ہے انہوں پتہ لگے اپنی رعایا نال کینج دا سلوک کرنا ہے اللہ اکبر کیونکہ کائنات دے رب نے میرے پیغمبر نو ہر لحاظ دے نال کامل و اکمل بنایا ہے صورت دے لحاظ نال سیرت دے لحاظ نال شکل دے لحاظ نال عقل دے لحاظ نال حکام و مرتبے دے لحاظ نال کامل و اکمل بنایا ہے کمی چھٹی کوئی نہیں اللہ اکبر کیسی پیاری سیرت ہے میرے پیغمبر دی آؤ ذرا دو چار ایتاں قرآن پاک دیاں تنوں سناواں نبی پاک کی سیرت کو آگاہ کرا اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم مولا کریم فرماتے ہیں اسی اہل ایمان نو نبی عطا کیتا ہے اور رسول عطا کیتا ہے جڑا اپنی امت دا غم رکھن والا امت دا درد دل وچ رکھن والا اپنی امت دے غم نو برداشت نہیں کردا اپنی امت واسطے حریص بن کے آیا ہے ہر میرے فکر امت دیاں لگیاں رہندیاں نے ہر بندہ اپنی فکر کردا ہے ہر میرا نبی اپنے امتیاں دی فکر کردا ہے ہر بندہ اپنی اولاد دی فکر کردا ہے میرا نبی اپنے اللہ اکبر امتیاں دی فکر کردا ہے ہر بندہ اپنے مال جائیداد دی فکر کردا ہے میرے نبی نو فکر تیری میری لگی ہوئی سی کیسی پیاری سیرت والا نبی اللہ فرماتے ہیں ایسا شفیع پیغمبر رؤوف الرحیم نبی بھیجا ہے اللہ دے قرآن دے ایک دوسرا مقام اللہ فرماتے ہیں فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب مولا کریم فرماتے ہیں اساں اپنے پیغمبر نو نرم دل بنایا ہے نرم لہجے والا میٹھی طبیعت والا اللہ اکبر کی پتہ لگیا اللہ تعالی نو نرم لہجے والے بندے پسند نے میٹھی طبیعت والے بندے پسند نے سختیاں کرنے والے نفرتاں پھیلانے والے بندے میرے رب نو چنگے نہیں لگدے اللہ آپ کی رحم کرنے والا ہے اللہ نے میرے نبی نو ہی رحم دل بنایا ہے توجہ کرے اجے غور کرے اجے اللہ کے قرآن دا ایک تیسرا مقام اللہ فرماتے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین مولا کریم فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو رسالت عطا کی ہے پھر جہان واسطے رحمت بنا کر کے بھیجا ہے میرے نبی بڑے رحم دل انسان سن رحمت کرنے والے شفقت کرنے والے محبت کرنے والے سن ایسی پیاری سیرت اللہ نے عطا کی تھی اللہ کے قرآن کا چوتھا مقام اللہ فرماتے ہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ مولا کریم فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو خلق عظیم دا پیکر بنایا سونی عادت والا سونے کردار والا سونے انداز والا میں قربان جاواں ایک آیا نان والا سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آ کے کہنے لگا ماں جی ذرا دسو تے صحیح نا سونے نبی دا کردار کی ہے اللہ دے نبی دا اخلاق کی ہے میرے نبی دی سیرت کیسی ہے قربان جاواں تے ماں جی فرماتی ہیں آن والے کیا اللہ دا قرآن نہیں پڑھیا اور میں کیا کر تے غور نال اللہ دے قرآن نو پڑھ کانا خلقہ القرآن سارے دا سارا قرآن میرے نبی دا اخلاق ہی بیان کردا ہے سارے دا سارا قرآن میرے نبی دی عظمت ہی بیان کردا ہے جہانوں سونی سیرت قرآن لوگوں آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی رب تو ہے شان پالی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود پڑھتا آپ رحمان لوگوں
کے وچوں مجمع رجان والا جابر دی ہنڈی وچوں مجمع رجان والا حشر دیہاڑے سونا امت بخشان والا حشر دیہاڑے سونا امت بخشان والا کوثر دے بہتے آقا ہم لوگوں کوثر دے بہتے آقا بنڈن کے جام لوگوں صورت جہانوں سونی سیرت قرآن لوگوں صفا وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے رات معراج والی سلیمان دے بختاں والے صفا وچ کھڑائے اللہ تختاں والے تے کلے نوں مسلا دے کے میرے آقا نوں مسلا دے کے بنایا امام لوگوں میرے آقا نوں مسلا دے کے بن کے دربان لوگوں اللہ اکبر میں قربان جاواں حضرات محترم میرے نبی کی سیرت طیبہ سیرت کے انمول موتی سیرت کے سچے موتی توجہ کرے آجے غور کرے آجے کیسی پیاری سیرت ہے حدیث پاک کے اندر ہے میری تیری امی جان سیدہ اپنی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے بخاری شریف آخر کتاب الامام کی روایت ہے ایک دن نبی پاک علیہ السلام نے دسیا فرمایا عائشہ جدو میرے تے پہلی وحی دا نزول ہویا پہلی وحی دا نزول ہویا ایسے کر کے نبی پاک علیہ السلام مخارج کتاب دے اندر نے توجہ کرے آجے غور کرے آجے اللہ تے نبی یہ نبوت اعلان نہیں شکیتا حجی اللہ نے نبوت نال آپ کو سربراہ نے فرمایا کائنات کے لوگوں میرے پیغمبر نو خواب آیا کر دے اللہ تعالی رہنمائی کریا کر دے میرے نبی دی اللہ تے نبی جان دن بچیاں گزار دے تے جان دن جناب غار گزار دے پہلی وحی دا نزول ہویا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آئے تے میرے نبی نو آ کے کہنے لگے سونیا اقرا بسم ربک الذی خلق سونیا پڑھو نا آغاز کرو نا اللہ دے نام نال آغاز کرو آقا فرماتے نے میں دسیا میں پڑھیا نہیں ہویا اللہ اکبر یعنی دنیا دے کسی استاد کولو میرے نبی نے تعلیم کوئی نہیں حاصل کی تھی هو الذی بعث فی الامین رسولا منهم اللہ تعالی نے میرے نبی نو امی نبی بنایا یعنی دنیا دے کسی استاد کولو میرے نبی نے بیٹھ کے تعلیم نہیں حاصل کی تھی اللہ نے ڈائریکٹ میرے نبی نو علم عطا کیتا ڈائریکٹ میرے نبی نو تعلیم دی ہے اللہ اکبر اللہ فرماتے ہیں میں پڑھیا نہیں ہویا اب وہ فرماتے ہیں جبرائیل نے بھی نو کر کے سینے نال لایا رات آیا کہندا ہے کہ کرا بسم ربک الذی خلق سونیا پڑھو نا آغاز کرو نا اللہ کے نام نال آغاز کرو ایک مرتبہ دو مرتبہ تین مرتبہ اللہ اکبر جدوں کیا گیا آقا فرماتے ہیں پھر اللہ کی رحمت میں پڑھن نہ کیا تلاوت کرن نہ کیا جدوں یہ منظر پیش آیا پہلی وحی دا نزول ہویا اللہ دے نبی گھبرا گئے اللہ دے نبی پریشان ہو گئے کی بنے گا کی کیفیت بنے گی مکے والے نے جدوں دساں گا تے مکے والے کی کہیں گے اللہ اکبر نبی پاک گھبرائے گھر دے اندر آئے پھر بھی اللہ کا قرآن نازل ہویا ہے اللہ اکبر معمولی جی بات نہیں نا قرآن کہتا ہے اگر قرآن پاک نو پتھراں تے پہاڑاں تے نازل کیتا جاندا تسی ویکھدے رہندے ہو جاندے ٹکڑے ٹکڑے ہو جاندے میرے نبی دے سینے پاک تے اج پہلی وحی دا نزول ہویا ہے کہ اللہ کے نبی گھبرائے پر آئے سجدہ بھی الکبرى رضی اللہ تعالی عنہ فرمایا خدیجہ سمیرونی دسیرونی جلدی کرو میرے اتے کمبل اوڑھ چھڈو مینوں بڑی سردی لگی پئی ہے طبیعت میرے نبی دی نڈال ہو گئی کہ اللہ دے نبی آرام کرنے لگے میرے نبی دی خدمت کرنے والے تے پوچھیا
میرے سر تے تاج کی پریشانی بڑھ گئی تے نبی پاک نے سارا ماجرا سنایا. خدیجہ مینوں تے انج لگدا ہے جویں میں تے بڑا ڈر لگی جاندا ہے. ہائے قربان جاواں بیوی اللہ انج دی گل نہ کرو نا. اللہ اللہ ما یخزیک اللہ ابدا. اللہ دی قسم سنیا اللہ تعالی تواڈے رنگے انسان نوں کدی ضائع نہیں کرن گے. اللہ تعالی تواڈے رنگے عظیم انسان نوں کدی شرمندہ نہیں کرن گے. گھبران دی لوڑ کوئی نہیں میرا سونیا, ٹینشن لین دی لوڑ کوئی نہیں سونیا محبوبہ. اللہ اکبر. بیوی دی ناسے دیتی پئی ہے, یہ چھوٹی جی گل تے نہیں نا یار. بیوی دی ناسے دے رہی ہے, بیوی تعریفاں کر رہی ہے, بیوی قصیدے پڑھ رہی ہے. اللہ اکبر. ایتھے میں درس دینا چاہنا ایک پیغام اپنے نوجوان بھائیاں نو, ایک پیغام اگر میری ماما بہناں میری گل سن رہی ہیں تے ماما بہناں نو پیغام ہے نوجوان بھائیو میرے سمیت آپاں سارے گل چاہنے ہاں کہ ساڈی بیوی ساڈی فرما بردار ہونی چاہیے, ساڈی بیوی ساڈی تابعدار ہونی چاہیے. نہ شکری نہ کرے, شکر دے جملے بولے. اگر جان دیو ہے گاؤں والےو کہ تہاڈیاں بیویاں تہاڈیاں شکر گزار بن جان تے محبت کرن والیاں بن جان, پھر بھی جی کردار انج دا بنا, اپنا ویہار انج دا بنا. اللہ دے نبی دا کردار سونا, ویہار سونا. آپ اپنے بیوی بچیاں دی حقوق کی پاسداری کریا کرتے سن. تاں تے بیوی تعریف دے جملے بھی بول دیے, تاں تے بیوی دلاسے دیتی پئی ہے, تاں تے بیوی محبت دے بول بولتی پئی ہے. اے اپنا کردار بھی انج دا بنا, اپنا ویہار بھی انج دا بنا. اے کردار نہیں ساڈا عجیب پیار ہے. باہر بڑے میٹھے لوکاں نال گھر بڑے گا تو بچے بیچارے پیٹی تھلے ہوندے نے تے بیوی پردے پیچھے ہوندی. کی ہویا حاجی صاحب آ گئے, حاجی آیا کہ پتہ نہیں کوئی درندہ آ گیا. اے تے ساڈا مزاج ہے. گھر جاواں گے تے کلے ہی شیر بن جاواں گے, پھر کوئی ہور تے بندہ ہے ہی کوئی نہیں. گھر انج بولے گا, انج آکڑے گا, انج اونچا اونچا بولے گا, لڑے گا نکی نکی گل تے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تواڈے وچوں اچھے اخلاق والا, کامل اخلاق والا انسان ہوئے جڑا اپنے گھر والے نال چنگا ہوئے. باہر انہاں میٹھا لوگاں نال آؤ جی چائے پلائیے, کھانا کھلائیے, بیٹھو تے صحیح جی, تے گھروں فون آ جائے سبزی لیا دو, میں انہاں کماں واسطے ہاں. گھر والے دے گل پی جائے گا, ماں باپ نال بدتمیزی, بہن بھراواں نال بدتمیزی, بیوی بچیاں نال بدتمیزی. اخلاق اچھا بنا, کردار اپنا اچھا بنا. میری بیوی بڑی نہ شکری ہے تے آپ بھی فیق توں کی دے کارنامے سر انجام دینا ہے. اللہ اکبر. میرے مسلمان بھائیو کردار انجا بنا لو, بیوی تعریفاں کرے گی, بیوی شکر دے جملے بولے گی. دوسرا پیغام میں ماما بہنوں دینا چاہنا, میری ماں بہن بندے دے اوکھے سوکھے ویلے آ جایا کرتے نے, غم دا وقت آ جایا کرتا ہے. اپنے خامن نوں ٹینشن نہ دیا کر, پریشان نہ ہویا کر, پریشان نہ کریا کر. بالخصوص جڑے حالات چل رہے نے, کتنی مہنگائی ہو گئی, کتنے حالات خراب ہو گئے. جڑا بندہ بیچارہ روزانہ مزدوری کر کے سارا دن محنت کر کے اللہ اکبر 1000 روپیہ کماندا ہے, ایسا بندہ کیڑے کیڑے چاہ پورے کرے گا, کیسے کیڑے کیڑے نخرے اٹھائے گا. لہذا میری بہناں اپنے خامن دی نہ شکری نہ کریا کر. انہاں محنتاں دے وچ اخلاص دا ویکھ, ادا پیار دے ویکھیا کر. دل دا بھی قدر میں آرام کردا رہ جاواں, مگر اپنے بچیاں واسطے تے تیری عزت دی حفاظت واسطے محنتاں کردا رہندا تے گھر بیٹھی نوں تینوں کھلاوندا پیا ہے. اپنے خامن نوں گلاں نہ کریا کر, تانے نہ ماریا کر. ساری زندگی دیا دیا کھلاوندا رہیا پلاوندا رہیا, جد دن اوکھے آ گئے تے بولن لگ پئی مینوں تیرے گھروں ڈبیا ہی کی ہے, میں تیرے گھر آ کے کھٹیا ہی کی ہے, میرے ماپیاں پتہ نہیں تیرے تے بیٹھے ہی کی ہے. نہ میری بہنا نہ شکری نہ کریا کر. اللہ اکبر. خاندانی جڑے بندے ہون او غم دے ویلے بھی نال کھڑے ہوندے نے تے جناب خوشی دے ویلے بھی نال کھڑے ہوندے نے. او کالا بندہ جڑا سوکھے ویلے دا ساتھی ہے سجڑے, تے اوکھے ویلے دور چلا جائے,
میں شکریہ کرن لگ جائے نہ میری بہنا میں شکری نہیں پڑھنا شکر گزار بننا ہے اپنے خامن کا دل نہیں توڑنا انہوں گلہ نہیں سنانیا اللہ اکبر ہے وے تے تیری عزت ہے وے اگر نہ پوچھو سبیوا عورت نو جدے سر تو شہوت دا سایہ اٹھ گیا ہے انہوں دسے کہ میرا خامن میرے واسطے کی سی اللہ اکبر جنوں خامن مار جان تے لوگ عزت دے دشمن بن جایا کرتے نے غیرتاں ٹوٹیاں جاندیاں نے نہ میری بہنا اپنے خامن کی عزت کریا کر ایدی قدر کریا کر تیرا اوکے سوکھے آ جایا کر تیرے دلا سے دیا کر کوئی گل نہیں میرے سر دے تاج ٹینشن نہیں کرنی تیرے جی اگلے بھی رہتے رہنے بھی کوئی نہیں دل کل ایام نداویلھا بین الناس اللہ دن بدل بدل کے لے آتا ہے میں قربان جاواں سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی دن نکاح ہویا اللہ دے نبی پریشان بیٹھے گے سیدہ امی خدیجہ فرماتی ہیں آقا جی کیوں پریشان بیٹھے گے محبوب سونے میں نکاح کر کے راضی نہیں آقا فرماتے رہے نہیں خدیجہ میں تیرے نکاح کر کے بڑا راضی ہاں ایک گل سوچتا پیا میں پریشان پیا نہ کی سوچیا سونے اللہ اکبر خدیجہ پیاری ہے تیرے کول دولتاں بڑیاں نے تے میرے کول دولتاں کوئی نہیں تم چودرانی ہے منگے دی اللہ اکبر بڑے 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 چودھری کے نکاح دے خواہش مند سن تے تو میرے نکاح کرنا پسند کیتا ہے مگر میرے کول دولت کوئی نہیں تے دولتاں والے نو اپنی دولتاں تے مان بڑے ہوندے نے ہو سکدا ہے میرا تیرا نکاح نہ ہوے میرے کول دولت ہے بھی کوئی نہیں تے مینوں دولت نال پیار بھی کوئی نہیں اللہ اکبر خدیجہ پتہ نہیں کی بنے گا ساری زندگی دا تے ہائے ہائے قربان جاواں بیوی ہوے تیج دی ہوئے سیدہ امی خدیجہ فرماندی نے سونے ہو کی دی گل کر دیو کیوں پریشان پہ ہوندے ہو میں جدوں تواڈے نکاح اندر آ گئی ہن دولتاں کوئی میریاں رہ گئیاں او تے تواڈی نہیں ہو گئیاں نا ساری دولت نبی پاک دے قدمے ڈھیر کر کے تے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے لو سونیا اج تو بعد خدیجہ آپ بھی تواڈی ہے تے خدیجہ دا مان بھی تواڈا ہے اللہ اکبر میری بہنا بیوی انج دی بننا ہے اللہ اکبر کیا عظمت امام خدیجہ الکبریٰ دی اللہ اکبر اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی میرے نبی کے لب کی مسکان بن گئی ہے تسکین مصطفیٰ کا سامان بن گئی ہے شرم و حیا کی ملکہ ملک وفا کی رانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی میرے نبی کے گھر کا سنگار بن گئی ہے ہم خار کے لیے بھی غم خار بن گئی ہے غم بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی اماں خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی اماں خدیجہ کی میں اللہ اکبر مانی سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے میرے نبی نو دلاسا دیتا آقا فرماتے ہیں خدیجہ یہ لگتا ہے کہ میں ہلاک ہو جاؤں گا فرمایا سنیا کلا بلا لا یخزیک اللہ ابدا فرمایا اللہ دے نبی بھی پریشان نہ ہو اللہ تعالیٰ تواڈے رنگے
فضیلتاں بیان کیتیاں اور ہے گاؤں دے رہن والیو گردو نواں پوان والے مسلمان بھائیو اے جڑیاں پانچ خوبیاں میری نبی دیاں ماں جی امی خدیجہ نے بیان کیتیاں نے اللہ اکبر اے اعلان نبوت تو پہلے میرے نبی جو پائیاں جاندیاں سن اعلان نبوت نے جو کیتا پہلے میرے نبی دے اندر خوبیاں موجود نے ماں جی فرماندیاں نے تواڈے اندر صفتاں بڑیاں پیاریاں خوبیاں بڑیاں سونیاں تعریفاں کیتیاں پہلی خوبی بیان کیتی فرمایا انک لتصل الرحم فرمایا سونیا محبوبا تانوں اللہ کبھی ضائع نہیں کرے گا تسی رحم کرنے والے انسان ہو سینہ رحمی کرنے والے انسان ہو محبتاں ونڈن والے انسان ہو نفرتاں نہیں پھیلاندے تسی تے گٹھ جوڑ بڑھاندے جے تسی لوکاں دے اندر جدائیاں نہیں پواندے محبتاں پیدا کردے جے تسی لوکاں نوں گنڈن والے محبت پیدا کرنے والے سینہ رحمی کرنے والے در گزر کرنے والے انسان جے اللہ اکبر گجرات دے پاسیو میرے مسلمان بھائیو اللہ دے نبی دی سیرت ایک بڑا انمول پہلو ہے اللہ دے نبی در گزر کرنے والے سن اللہ دے نبی سینہ رحمی کرنے والے رشتے ناتے جوڑنے والے سن رشتے ناتے توڑنے والے نہیں سن آج ساڈے معاشرے دے اندر اسی سکے بھراواں دے جنازیاں تے نہیں پہ جاندے آج ساڈے معاشرے دے اندر اس قدر ساڈے خون سفید ہو گئے نے اور ویکھیا نہیں لگی بے ایمان پاک پتن دے علاقے دا جنہیں اپنے باپ کوڑے دے چہرے تے جُتیاں ماریاں تے ٹھڈے مارے خون ہی سفید ہو گئے ساڈے فیصلہ باغ اندر اللہ اکبر ایک جوان ایک بے ایمان نے اپنے باپ نوں گولیاں اس گل تو ماریاں کہ میرے منٹ پیسے نہیں دیتا مینوں خرچہ نہیں پیا دیتا اللہ اکبر اس قدر نفرتاں حاکیاں تے خون سفید ہو گئے میرے نبی کتنے رحم دل انسان اللہ دے نبی کس قدر سینہ رحمی کرنے والے اسی بھراواں نال نہیں کردے اسی اپنیاں سکیاں بہناں نال سینہ رحمی نہیں کردے اللہ اکبر اللہ دے نبی کس قدر سینہ رحمی کریا کردے توجہ کریا جے غور کریا جے سینہ رحمی دا معنی تانوں سمجھاواں اے جڑا لفظ سینہ رحمی ہے اے رحم دے وچوں ہے رحم دے وچوں ایک معنی ایندا اے بندا ہے اللہ اکبر ماں دے رحم دے جڑے رشتے نے یعنی جڑے خاندان دے تواڈے لوگ نے انہاں نال خصوصی محبتاں کرنیاں نے خصوصی پیار کرنا ہے انہاں دے نال خصوصی عقیدت رکھنی ہے ویر جی بہناں نوں تکے نہ ماریا کر اپنیاں بہناں نوں جناب گالیاں نہ دیا کر بھراواں دے نال بولن چھڈ جانا نہ انج نہ کریا کر اپنے بہن بھائیاں دے نال عزیزاں دے نال رشتہ داراں نال چنگا سلوک کریا کر ایتھے میں کئی بندے ویکھے نے نماز پہلی صف وچ پڑھدا ہے سکے قرآن کلام نہیں کردا نماز پہلی صف وچ پڑھدا ہے اپنی بہن دا اپنے گھر داخلہ بند کیتا ہویا ہے پر آپ کہہ دے ویر میری گل سننا یار میرا کہنا من لے آدھا کرا جا تو میں تینوں کی جان نوا میں وڈیرا میں چودھری میرے کول مال بڑا بہن کہہ دے ویر میرا خامد بیمار ہو گیا ہے اگر ابو دی وراثت جو میرا حصہ مینوں دے دینا تے میں اپنے بچیاں نوں کوئی کاروبار کراواں میں اپنے شوہر دا علاج کرا جا چلی جا اج تو بعد مرنا پڑنا ختم ہے میری دلیل تے قدم نہیں رکھنا اللہ دے بندیا اس قدر تو سخت دل ہو گیا اللہ اکبر سکیاں بہناں دا مال بھی کھا جاندے نے رشتہ داریاں بھی توڑ لیندے تھے کیسے مسلمان تھے اللہ اکبر جانتے نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے نہ حق کسی انسان دی اللہ اکبر ایک بلشت زمین کھا لی قیامت والے دن اللہ تعالیٰ او دے گالے چ 7 زمیناں دا توق پوا چھڑے گا تے مینوں 10 گجرات والیا جڑا سکی بہن دے مربے کھا گیا جڑا سکی بہن دا مکان کھا گیا جڑا اپنی بیٹی دی کنال کھا گیا جڑا اپنی بہن دے برنے لٹ گیا اللہ اکبر ادا کی بنے گا نا ویر جی زیادتی نہ کریا کر اللہ دے نبی سینہ رحمی کریا کر دے محبتاں ونڈیا کر دے اے ویکھنا اللہ اکبر میرے نبی 10,000 دا لشکر لے کے مکے جا رہے ہیں اللہ تعالی نے اج مکے دی فتح عطا کر دی ہے صحابہ کہندے نے اج بدلے لینے نے انہاں نے میرا باپ شہید کیتا میں انہوں مار دینا ہے انہیں میرے بیٹے نوں شہید کیتا میں انہوں مار دینا ہے اج تے بدلہ لین دا دے تے میرے کریم آقا فرماندے نے صحابہ اج بدلہ لین دا دن نہیں اج معاف کر دین دا دن ہے در گزر کرن دا دن ہے اللہ اکبر میرے صحابہ سنو نا اللہ نے فتح دی ہے میرے یارو مینوں پتہ ہے تانوں بڑے غصے نے مینوں پتہ ہے نہ مکے آیا کڑے
میرے بڑے ظلم کیتے نے پر سنو نا یار اور میرے صحابہ بچیاں نو نہ ماریا جے بوڑھیاں نو نہ ماریا جے مزدوراں نو نہ ماریا جے جڑے چھپ جان لوگ جان نو نہ ماریا جے اللہ دے نبی سے صحیح کہو نا کسے نو ہی نہیں مارنا فرمایا جے صحابہ سچی پوچھو تے میرا دل نہیں کہتا ہے اج کسے نو ہی نہیں مارنا اب معاف کر دینا ہے اللہ اکبر مکے والے جمع ہو گئے تے میرے نبی فرماتے نے اے منگا دسو نا اج کی چاہندے ہو کی تہاڈا تصور کی تہاڈا خیال ہے میں کی کراں گا تہاڈے نال تے مکے والے کہندے سونیا تو بھی کریم ہے تیرا باپ بھی کریم سی تو کریماں دے خاندان وچوں رحم کرنے والے لوگ کہ آقا علیہ السلام نے سارے نو معاف کر دیتا اور پھر نکیاں نکیاں لڑائیاں لے کے بیٹھے تے ساری ساری زندگی سکے بھراواں نوں کلام ہی نہیں کردا اللہ دے نبی نے معاف کر دیتا مکے والے اوے جاننا ہے مکے والے کون نے جنہاں میرے نبی دے دندان شہید کیتے سن اے مکے والے کون نے جنہاں میرے نبی دے قتل دے منصوبے بنائے سن اے مکے والے کون نے جنہاں میرے نبی نو ہجرت تے مجبور کیتا سی مکے والے کون نے جڑے عرب دے سلام دے اندر میرے بلال نو تشریف دے سن مکے والے کون اج میرے نبی دے سامنے او سارے منظر ہون گے حضرت بلال دا نصیب بن کے کسیٹنا بتا رہے کہ میرے نبی نو نظر آندا ہوئے گا میرے نبی نو حضرت خباب انگاریاں تے لیٹے نظر آندے ہون گے حضرت خبیب سوری تے چڑھدے نظر آندے ہون گے اج میرے نبی دے سامنے او سارے مکے والے تے ہون جنہاں میرے نبی دی صحابیاں دی اکھاں سی مار کے اکھاں کڈ دتیاں سن اے مکے والے ہونے جنہاں میرے نبی دی صحابیہ سیدہ سمیہ دے جسم دے دو ٹکڑے کر چھڈے سن مکے والے تے ہونے جنہاں میرے نبی دے بلال دے سینے تے بھاری پتھر رکھ کے سیراب دے اندر گرمی دی شدت اندر سلام کیاں سن اوے مکے والے تے ہونے جنہاں میرے نبی دے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے سن اللہ اکبر ناک کٹ کے کان کٹ کے اکھاں کٹ کے ہونٹ کٹ کے تے ہار بنا لے سن مکے والے ہونے جنہاں میرے نبی دی جوان بیٹی دے پیٹ وچ نیزا مار کے دا بچہ ضائع کر دیتا سی اللہ اکبر سارے ظلم میرے نبی نو یاد نے پر میرے نبی رحیم نبی میرے نبی اتنے کریم نبی اللہ دے نبی فرماتے نے مکے والے ہو جاؤ میں تانوں معاف کیتا ایک جوان نبی آیا اونے چہرے تے کپڑا لپیٹے آئے تے کہندا اللہ دے نبی سارے نو معاف کر دیو مینوں بھی معاف کر دیو فرمایا تو ہے کون تے کی کیتا ہی کہندا سونیا میں او بد نصیب ہاں جن تواڈی بیٹی زینب دے پیٹ وچ نیزا ماریا سی میں احباب دے نسبت تے اللہ دے نبی تینو یاد کر کے سارو کتار رون لگے جاننا ہے والیا باپ دے دل وچ دھی دا پیار بڑا وکھرا ہی ہوندا ہے دھیاں دے دکھ ماپیاں کوئی برداشت نہیں ہوندے میرے نبی بڑے بڑے دکھ برداشت کیتے پر دھی دا دکھ میرے نبی کوئی برداشت نہیں ہویا آقا فرماتے نے لوگوں فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تے جن میری دھی فاطمہ نو ستایا اونے میں محمد نو ستایا صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے آبار دکھ مینوں بڑا بڑا دیتا ہی میری بیٹی زینب دے پیٹ وچ نیزا ماریا ہی میری بیٹی زینب دے پیٹ نو زخمی کیتا ہی اللہ اکبر نبی پاک رو رہے ہیں صحابہ نو تشریف کے لے کے جند میں لے کے دینے تینوں معافی تو میرا نبی پاک دی بیٹی نو مارن والا اج تینوں دسنیاں کیویں تینوں معافی لبدیاں نے روندا پیا جاندا ہے تے نال کہندا ہے اللہ دے نبی جی اج سارے واسطے معافیاں بار واسطے کوئی معافی نہیں اج سارے نال در گزرے تے میرے نال کوئی در گزرے تے میرے آقا فرماندے نے صحابہ چھڈ دیو یار اتوار نو اج اسی اللہ دی رضا واسطے تی دے قاتل نو بھی معاف کر دیتا ہے اتنا میرا نبی رحیم نبی ہے اللہ اکبر ہے والیو اج سکے بھراواں نال مرن جین ختم ہوئے پے نے میرے نبی دی سیرت تے غور کر اسی سمجھ لیا سیدھا رہی شاید اسی نو سمجھ لیا ہے جڑا ساڈی عزت کرے گا اسی او دی عزت کران گے جڑا سانو کچھ دے گا اسی اونوں کچھ اے نو سیدھا رہی نہیں کہندے اللہ اکبر نو لین دین کہندے سیدھا رہی تے اس چیز دا نام ہے او تیرے نال دفاع کرے تو دے نال وفا کر او دے نال دغا کرے تو دے نال پھر بھی محبت کر اینو سیدھا رہی کہیا جاندا ہے اللہ اکبر ویکھنا یار میرے نبی جدوں طیف دی بستی اندر گئے اے طیف والے کون نے میرے نبی دے رشتہ
محلے دار نہیں، میرے نبی کے بھائی باہر نہیں، سجن بیٹی نہیں، کوئی کٹھا کاروبار نہیں. اللہ اکبر. حضور نے آخیا اے ساڑیوں میں اللہ دا نبیان دے اللہ دی وحدانیت دا پیغام دینا. انہاں ظالماں میرے نبی نوں پتھر مارنے شروع کر دیتے. اتنے پتھر مارے کہ اللہ کے نبی دا وجود اندر خون لت پت ہو گیا. حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی فرماتے ہیں میں اگلے پاسے جاتا تے پیچھوں آ کے پتھر مار دے، میں پیچھے دوڑ کے آتا تے اگوں آ کے پتھر مار دے. میں کہا اللہ مارو میرے نبی نو. کی میرے نبی کو آخیا میرے نبی کوئی ظلم تے نہیں کیتا، کوئی زیادتی تے نہیں کیتی، مگر بات نہ حتیٰ کہ میرے نبی دے وجود دے وچوں خون نکل والا آپ دی جُتی مبارک تک چلا گیا تے جُتی پیراں نال ڈگن لگ گئی. اللہ اکبر. میرے نبی نو لے کے حضرت زید سیٹ تے نکلے. فرماتے ہیں کہ جب ہم بیٹھیاں ایک بدلی نبی پاک دے سایہ کرتی پئی ہے. اس بدلی اندر حضرت جبرائیل علیہ السلام بولے کہنے لگے اللہ دے نبی آج جو کیف والیاں کیتا ہے اللہ نے سارا منظر ویکھیا ہے. اللہ نے مینوں بلایا سونےو آرڈر کرو کی کرنا ہے. آج جویں تسی کہنے ہو جو کر دتا جانا ہے. اللہ اکبر. آرڈر کرو نا طیف دی بستی نوں دو پہاڑاں دی چنگی بنا کے پیچ چھڈا. تسی آرڈر کرو میں زمین تو چکا ہے اس بستی نو آسمان تو تھلے چھڈ کے اینو برباد کر چھڈا. اللہ اکبر. ویر جی جدوں بندے کول عہدہ ہوے، جدوں بندے کول فوج ہوے، جدوں بندے کول وسائل ہوے اودوں گھٹ ہی کوئی معافی دیا کردا ہے. بڑے بندے تے ڈر کے گھبرا کے چپ کر جاندے ہوندے. جدوں بندے کول طاقت ہوے مذہب دی اودوں ہے بندہ اودوں اندر گزر کر جاوے. میرے نبی نو جبرائیل فرشتیاں دا سردار کہہ رہا ہے، رب دا کلایا فرشتہ کہہ رہا ہے سونیا جو تسی کہنا ہے او جگہ دتا جانا ہے. تے میرے نبی اتنے رحم دل انسان نے. اللہ دے نبی فرماتے ہیں جبرائیل سچی دس یار جویں میں کہاں گا اونج کیتا جائے گا، یہ اللہ دے نبی اونج کیتا جائے گا. اللہ اکبر. تے میرے نبی نے اللہ تعالی کی بارگاہ دے اندر دعا کی. اینڈ آسمان ول چہرہ اٹھایا. کیا فرماتے ہیں اللہ ہم دی قومی فانہم لا اللہ تو درگزر فرما جے جان دے میں کون ہاں، میری عزت نہیں جان دے، میری شان نہیں جان دے. اللہ میری امت کی عذاب نہ بنائی. اتنا رحم دل انسان سیارے مینوں کیا جاتا ہے او پتھر پہ مار دے ہیں. اللہ دے نبی دعا دے دے پہنے. اللہ اکبر. انک لتصل الرحم. میرے نبی انج سیارے میاں کریا کر دے. پتھر برسائے لوگوں نے، کانٹے بھی بچھائے لوگوں نے. پتھر برسائے لوگوں نے، کانٹے بھی بچھائے لوگوں نے. پر رحمت عالم صلی اللہ، رحمت عالم صلی اللہ. بس پیار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. اپنے ہی نہیں جو نبیوں کے سردار کی باتیں کرتے ہیں، دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. بس شمس کہیں باللیل کہیں بالفجر کہیں پر فرما کے. بس شمس کہیں باللیل کہیں بالفجر کہیں پر فرما کے. قرآن میں رب العالمین، قرآن میں رب العالمین خود یار کی باتیں کرتے ہیں. دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں. ایڈی سونی سیرت میرے نبی دی. ماں جی اپنی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ فرماتی ہیں کلا بدلا ما یخزیک اللہ ابدا. فرمایا سونیا غم نہیں کرنا، اللہ تانوں کبھی ضائع نہیں کرے گا. انک لتصل الرحم. تسی رحم کرنے والے، اللہ اکبر، صلہ رحمی کرنے والے انسان ہو. آگے فرمایا توجہ کرے آگے
انک لتصل الرحم وتحمل الکلا. فرمایا سونیا اللہ تانوں کدی ضائع نہیں کرے گا. تسی تے غریباں دے بوجھ اٹھانے والے, تسی یتیماں مسکیناں دے کام آن والے, بیوہ عورتاں دے سر تے دستے شفقت رکھن والے انسان ہو. اللہ تعالیٰ تانوں کدی ضائع نہیں کریں گے. اللہ اکبر. ویر جی میرے نبی غریباں دا بوجھ اٹھایا کرتے سن. ساڈے بھرا تے کوئی آفت آ جائے اسی دا بوجھ اٹھان نوں تیار نہیں. ساڈی بہن تے کوئی مشکل وقت آ جائے اسی دا بوجھ اٹھان نوں تیار نہیں. اج اسی ماپیاں نال کینج دا سلوک کرنے ہاں. باپ جی دا پتر میں بیمار ہو گیا, مینوں یار دوائی لے کے دے دے. ایک گل ہے تیرے تے سیاپے مکنے کوئی نہیں. باپ جی پتر میری نظر کمزور ہو گئی, مینوں کوئی اینرجی لگوا دے. ماں تیرے تے روڑے مکنے کوئی نہیں. میں بچے سنبھالا کے تینوں سنبھالا. اے ویر ماں باپ کوئی ڈگیاں گلاں نہ اتریا کر. اے زندگی دی جمع پونجی تیرے اوتے لا چھڈی. اے تیرے باپ دی داڑھی تے بال سر تے بال چٹے ایویں نہیں ہوئے. تیرے دکھاں تے تیریاں ٹینشن لے لے کے ہو گئے. تیری ماں دی کمر ایویں نہیں جھکی, تیریاں تکلیفاں دی وجہ کر کے جھک گئی. انہاں نوں تانے نہ مار. کدی او بھی دن یاد کریا کر. نوجوانوں کیوں بھول جاندے ہو دیہاڑے جدوں تو بیمار ہویا تے تیرے باپ نے گجرات دے ڈاکٹر نوں چیک کروایا. انہاں آکھیا جی گل نہیں بنتی, لے جو اسلام آباد, لے جو لاہور دے اندر. اور بابا تیاریاں کردا پیا پتر نوں لے کے تے مہانے والے تیرے یار کی کرے گا. اینے پیسے لگنے نہیں چیٹا لمبا سبق نہیں خرچے پرائیویٹ ہسپتال تے. آندا کوئی گل نہیں جے پتر نہیں تے پھر مینوں کی چاہیدا ہے. میں گڈی ویچ دینی ہے پتر بچانا ہے. میں مکان ویچ دیاں گا پتر دا علاج کراں گا. پتر جوان ہو گیا دا تیرے سیاپے ہی نہیں مکدے, تیرے روڑے ہی نہیں مکدے. نام دا دیا بدیا تحمیل الکلا. میرے پیغمبر غریباں دے بوجھ اٹھایا کر دے, یتیماں مسکیناں بیوہ عورتاں دے کام آیا کر دے. کدی تو ہی چکر نہ آئی اپنے پنڈ دا فلاں محلے اندر عورت بیوہ ہو گئی ہے, اس عورت دے گھر اندر راشن بھی ہے تے کوئی نہیں. میری گلی اندر چار یتیم رہندے نے, پتہ نہیں انہاں کھانا بھی کھادا کہ کوئی نہیں. اسی آنے لو جی مہنگائی بڑی ہوگی, اپنے انڈی حالات خراب نے کسی دا کی خیال کریے. اللہ فرماتے ہیں وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ. اللہ انہاں پیار کرتا ہے کہ اپنی ضرورت دے باوجود لوگوں دے کام پیر کدی خیال کریا کرے لوگوں دا. غریباں مسکیناں محتاجاں دے بوجھ میرے نبی اٹھایا کر دے. اسی اج خیال ہی نہیں کردے اس گل دا. اللہ اکبر. آپ چنگا کھا کے سو جانے ہاں, پاویں بھرا دے یتیم بچے بھوکے ستے رہن. اللہ اکبر. اسی آپ چنگا کھا کے سو جانے ہاں, ساڈی بہن بیوہ ہوگی کہ پتہ نہیں اندے گھر دے کی حالات نے, خیال ہی نہیں کردے. اللہ اکبر. سیدہ امی ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیوہ ہو گئیاں, چھوٹے چھوٹے بچے انہاں دے کول. اللہ دے نبی نے پیغام نکاح بلایا. سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا چپ کر گئیاں. اللہ اکبر. ماں جی نے اللہ اکبر رضامندی دے اظہار نہ کیتا. پوچھا گیا سیدہ ام سلمہ نوں کی مسئلہ ہے, کیوں تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نال نکاح نہیں کردیاں؟ تے کہن لگیاں میں غریب عورت ہاں, بیوہ عورت ہاں, چھوٹے چھوٹے میرے بچے نے, انہاں بچیاں دے نال کل نوں معاملہ بنے گا. میں نبی پاک دے نال بچیاں دا بوجھ نہیں پانا چاہتی. کل نوں کسی مسئلے اندر میرے کول کسی ایسا کوئی جملہ نہ نکل جائے کہ اللہ دے بھی توہین ہو جائے. تے میرے نبی فرماتے نے ام سلمہ بیویاں تے میرے کول پہلے بھی بڑیاں نے, تے نال نکاح کرن دا مقصد یہ ہے میں یتیماں دی رکھوالی کرن لگ جاواں گا. تے نال نکاح کرن دا مقصد یہ ہے اللہ اکبر میں بیوہ عورت دے اللہ اکبر جناب دکھ وانڈ لواں گا. میں یتیماں دی کفالت کرنا چاہنا وا. پر تحمیل الکلا. میرے پیغمبر غریباں مسکیناں دے بوجھ اٹھانے والے. نکاح فرمایا. سیدہ ام سلمہ دے بچیاں نال پیار بھی کیتا, انہاں دی تربیت بھی کیتی, تے بیوہ عورت دے حقوق دی پاسداری کیتی. ایسی سیرت میرے نبی دی. جانتے ہو ایتھے تے ساڈا سدا بھرا مر جائے نا, پھر ایسا بھرا جڑا بڑا سی سارے وچوں, اونے کما کما کے باپ مر گیا, پیو دے سر تے پے گیا. اونے کما کما کے بھراواں نوں جناب مکان بھی بنا کے دتے, بھراواں دیاں شادیاں بھی کرائیاں. اور بھائی جان بوڑھے ہو گئے, بھائی جان بیمار ہو گئے, انہاں پتہ ہی کوئی نہیں لین جاندا. بھرا مر گیا, پیو دے
یتیمان ٹھڈے مار دے پہنے اور بلانا تے قبضے کر دے پہنے کہ میرے نبی دی سیرت کی جان دیو نبی پاک علیہ السلام دا ماں جایا کوئی پتا نہیں سی نبی پاک دا چچا داد بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی جب یہ موت دے اندر شہید ہو گیا نا تے میرے نبی غم بتا ہو گئے سیدنا حضرت جعفر طیار دے کار چلے گئے انہاں دے یتیم بچیاں نو گودی چ بٹھایا اللہ دے نبی پیار پہ کرتے ہیں بوسے دے پہنے تے بابی کہنے لگی سنیا اگے تین دا مندر نہیں دیکھیا اج بچے نال بڑا پیار پہ میرے نبی نے رو رہے ہیں تے نالے آقا فرماندے نے بابی کیوں میں نال پیار کراں اج میرا پیر ننگا ابو شہید ہو گیا دنیا چھڈ کے چلا گیا ہے اللہ اکبر نے میں تاں پیار کرنا اج انہاں دے سر تے باپ دا سایہ نہیں رہ گیا تے سیدہ سرس ماں بنت امیس رضی اللہ تعالی عنہا رون لگ پئی نا تے چیز ماری تے نبی پاک فرماندے نے پاپی اسما پریشان نہ ہو اللہ تعالی نے تیرے خامن نو جنت عطا کی ہے تے ٹینشن نہ لئے نہ سوچی کہ بچے یتیم نے کون سنبھالے گا میں اپنے بنا تے یتیم بچیاں دی کفالت آپ کراں گا میں ذمہ داری اٹھاواں گا میں نہ یتیماں نو سنبھالاں گا تحمیل الکلہ میرے پیغمبر یتیماں مسکیناں دے بوجھ اٹھان والے غریباں دے کام آن والے اللہ اکبر ساڈا تے ماحول ہی ہو رہے اسی تے کسی دے کام آنا پسند ہی نہیں کرتے کسی دا خیال رکھنا پسند ہی نہیں کرتے ایتھے جناب ایک بچہ عید والا دن میں تے یتیم بچہ بازار چھک لیا اونے ویکھیا میرے چاچے دے بچے تے سونے سونے سوٹ پا کے جتیاں پا کے کھلونے نے عید دی جناب خوشی مناتے نے میں نے کپڑیاں دے نال باہر آیا روٹی جوتی دے نال باہر آیا تے جاننے والے اوے جو باپ مر جائے جو بچہ جڑا باپ دیاں اکھاں دا تارا ہوندا ہے او گلی دا کپ بن جاندا ہے باپ جیتا ہوے تے آپ پاویں پرانے پاویں اپنی اولاد نویں جڑے پہ آپ کو آندا ہے آپ روٹی جوتی پاویں اپنی اولاد نہیں لے کے دیندا ہے اے یتیم جو ہو گیا تے دیکھ اپنے بھائیاں نو دیکھیا کدنا نو تے کہنے لگا کہ مینوں بھی نال کھڑاؤ مینوں بھی نال جڑاؤ میں بھی کڑے نہ کھیلنا کڑے جڑ انہاں ماریا تکا تے کاندے چ ماریا جا چلا جا کپڑے تے اپنے میل ساڈے نال کھیلن والی ہے تیری عادت جُتی اپنی میل کی کرن تے تیرے کول نواں سوٹ کوئی نہیں تے بچہ روندا روندا اپنی ماں کول آ گیا کہ کامی ابو ہوندا سی تے میرے چار چار جوڑے ہی تے بندے سن میرے کول ٹین ٹین جُتیاں ہی دی ہوندیاں سن اج میرے کول جُتی کوئی نہیں تے میرے کول اج کپڑے بھی چنگے کوئی نہیں تے چاچے دے بچے کھلونے کہہ کے پھردے نے تے مینوں دھکے مار دے پھردے نے تے ماں نوں کہندا امی مینوں بھی کچھ لے کے دینا میں بھی باہر نکلا میں بھی جا کے کھیلا تے ماں غریبڑی جو ہوئی ماں بیچاری بیوہ جو ہوئی پتر میں کتھوں لے کے آواں میں جا پتر نوں صبر کر جا کوئی گل نہیں تے نام میں کوئی نہیں بنا مینوں نہ دھکے مارے نے میں بھی جانا بازار دے اندر میں جانا تے چاچی نوں کہنا انہاں نوں لے کے دتیاں چیزاں تے مینوں بھی دینا میں بھی دی شاپنگ کراں میں بھی عید دے کھلونے لواں او چلدا چلدا چلا گیا چاچو دے گھر دروازہ کھٹکھٹایا تے چاچی آئی ہاں بھی کی گل ہے تے میں چاچو نوں ملنا کی کہنا چاچو کولوں عیدی لینی ہے چاچی ویکھ لو میرے کپڑے پھٹے ہوئے تے پرانے میری جُتی ٹوٹی ہوئی ہے چاچی میں چاچی جی کول عیدی لینی ہے میرا ابو تواڈے بچے نوں عیدی دیا کردا میرا ابو تواڈے بچے نوں کپڑے لے کے دیا کردا اج کی گل تے مینوں کچھ بھی نہیں لے کے اونے ماریا تھپڑ تے آندی ہے چل دوڑ جا جان چلا جا سی کوئی تواڈے واسطے کماندے پے نا میری بہنا کدی کسے یتیم نوں تھپڑ نہ ماری کدی کسے یتیم نال زیادتی نہ کری اللہ دی قسم ہے بتاون نو اے ودا یتیم ٹریا بازاراں دے اندر تے ٹوٹے کھادا پھردا ہے نا میری بہنا دل کر لیام مداویلھا بین الناس دن اللہ بدل بدل کے لے آندا ہے ایسا نہ ہوئے کل تیرے بچے یتیم ہو جاون تے تیرے بچیاں نوں تکے پین نہ لگاون نا میری بہن کسی نال زیادتی نہیں کرنی اللہ اکبر کی لیے جا چلا جا کڈ اپنے باپ نوں قبر چوتی انواں کدے عید دے کپڑے لے کے آ جاندے ہو ساڈے گھر تے یتیم دا دل ٹوٹ گیا اللہ اکبر یتیم پریشان ہو گیا کی کراں تے کدھر جاواں اللہ اکبر چلا گیا یتیم باپ دی قبر تے کہندا تو اج اٹھ کے ویکھ تے صحیح تیرے پتر دی حالت کی ہے اج کوئی تیرے پتر نوں
دھکے پیا ماردا ہے تے کوئی تھپڑ پیا ماردا ہے ابو ہوتا سی میرے نال اونچی بولدا تے لڑائی پا لیتا اج تو قبر چلا گیا تے تیرے پتر نوں تھپڑ بجدے پے ابو اج یہ کر لے تے میرے کول کپڑے کوئی نہیں تے مگر یار جڑے چلے جاون انہاں کتھوں قبراں وچوں بولنا کتھوں آنا کتھوں جواب دینا یتیم روئی جاندا قبر تے بیٹھ گئی تو والے تے شاید میں سے یتیم دی اللہ کو اکبر کے جذبات کی عکاسی زندہ کر کی ان ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار لوٹ کے آ بابا اے عید کا دن گھر آ بابا ایک بار لوٹ کے آ بابا آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار لوٹ کے آ بابا میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں کوئی لینے نہیں آتا بابا ایک بار لوٹ کے آ بابا جب آپ تھے رونق میرے تھے اب عید کے دن بھی اکیلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے کوئی ملنے نہیں آیا بابا ایک بار لوٹ کے آ بابا جب سے بابا تم روٹھ گئے یہ رشتے ناطے ٹوٹ گئے جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناطے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار لوٹ کے آ بابا بابا آؤ ایک بار اپنے پتر دال ویکھ مامی بھی چھڑ گیا تیرے پتر نوں چاچی بھی چھڑ گیا تیرے پتر نوں رشتے دار تکے مار دے پے تیرے پتر نوں بابا آ تے صحیح مینوں ذرا ویکھ تے صحیح کل چھوٹے چاچو آئے تھے بچوں کے کھلونے لائے تھے میں دیکھ کے روتا رہا بابا ایک بار لوٹ کے آ بابا اللہ اکبر ویر ہے تینوں کی پتہ یتیم کنوں کیا جاندا ہے پوچھ او دے کولوں مجمع وچ بیٹھے کولوں جنے اپنے باپ نوں ہتھیں دفن کیتا ہے میں اپنے باپ نوں ہتھیں ہاتھ اندر اتارے گئے اج 6-7 سال ہو گئے باپ دی جدائی نوں جواناں بچیاں والا اللہ تعالی نے دین دی وجہ کر کے عزت نال نوازے ہے تواڈے ورگے بھرا بڑا پیار دیندے نے دن رات سفر چے پر مگر باپ دا سایہ جس دن دا اٹھ رہنا انج لگدا ہے ساری دنیا ہی ختم ہو گئی ہے باپ چلا گیا تیج لگدا پتہ نہیں کتھے کسے نے پھڑ کے سانوں جی مار کے سٹ دینا باپ چار پائی میری پریا ہوئے تے بندے نوں بڑا سہارا ہوندا ہے باپ تے ماں دا رشتہ ہی جدے میں 80 سال تے باپے ماپیاں دی جدائیاں تے تڑپ کے روندے رکھے نے ویر جی والدین گزر جان تے یتیماں دے نال برا سلوک نہیں کرنا انہاں یتیماں نال پیار کرنا وتحمیل الکلا میرے پیغمبر یتیماں مسکیناں دا بوجھ اٹھان والے پیار کرنے والے سن اللہ اکبر میں قربان جاواں سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی فرماتی ہیں اللہ دے نبی گھبران دی لوڑ کوئی نہیں پتہ کری اللہ اکبر فرمایا وتحمیل الکلا اللہ اکبر تیسری صفت بیان کی تھی امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی اللہ اکبر وتحمیل الکلا
بتقسیب المعدوم فرمایا میرے سونے محبوبہ گھبران دی لوڑ کوئی نہیں، اللہ تعالیٰ تمہیں بڑے رنگ لائے گا. تسی کیوں عظیم انسان ہو جو کماندے ہی غریباں واسطے گے، محنت کردے ہی ضرورت منداں واسطے گے. اللہ اکبر، اسی بھی کمانے کوٹھیاں بنا لیاں، گڈیاں لے لیاں، تے سچے برات یا رات ماڑے آگے انہیں آکھا پیر اگر چند پیسے مینوں دینا تے میں بھی چھوٹا جا کاروبار کراں تے اس پیسے لٹا چھڈاں گا. اسی آپ انکار نہ کریے تے بیوی کو کروانے آپ انکار نہ کریے تے بچیاں دے ذریعے کروانے اے اللہ دیا بندیا رب دا شکر ادا کریا کر. اللہ تینوں دین والا بنایا، اللہ تینوں لین والا نہیں بنا. تینوں کی پتہ جڑا لین آیا او دل تے کیڑا پتھر رکھ کے آیا. اللہ اکبر، اگر اللہ تینوں استطاعت دیتی ہے تے کسے دے کام آ جایا کر. اسی تے نکی نکی گل ویکھ کے لوکاں دے گال پہ جانے تو آیا تے کیویں آیا، تو منگیا تے کیویں منگیا. میرے نبی مدینے چلان کرا چھڑیا سی لوگو. اج تو بعد کوئی غریب جنوں فوت ہوے او دے اگے کھانا ہوندا قرض ادا نہ کر سکن، اس غریب دا کرنا میں محمد ادا کراں گا صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیغمبر غریباں دے بوجھ اٹھاندے تے کماندے ہی ضرورت منداں واسطے، محنت کردے ہی ضرورت منداں واسطے. نبی پاک کی سیرت کتنی پیاری صحیح بخاری وچ لکھیا ہے. ایک دن اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ دے نال کر کے جا رہے ہیں مدینے دے بازار اندر. جاندیاں جاندیاں رستے دے اندر سردی دا موسم ہے تے نبی پاک نے اپنے وجود کے چادر اڑی ہوئی ہے. ایک بندہ آیا بدو آدمی ربی آدمی، اونے پیچھوں آ کے چادر نو پکڑیا تے زور دا جھٹکا ماریا. چادر کھچی نہ تے چادر دی کناری لگن دے نال نبی پاک دا کندھا بھی زخمی ہو گیا، آپ دی گردن بھی زخمی ہو گئی. تے صحابہ حیران ہو گئے ہن کی بنے گا، تے کی کیتا اللہ دے نبی نے بڑی بدتمیزی کیتی ہے، ہن دا کی بنے گا. آئے قربان جاواں ہمیشہ مسکران والا پیغمبر اے نبی نے اون دے ول مڑ کے ویکھیا تے اللہ دے نبی مسکران لگ پے، تبسم فرمایا میرے پیغمبر نے. ساڈی گڈی دا کوئی دوجی والی شیشہ کھڑکایا تے اسی باہر نکل کے گل پے جاندے. ہوندا کون ہے میری گڈی نوں ہاتھ لانا والا؟ 40 لاکھ دی میری گڈی ہے تے تو گندے ہاتھ لائی جانے نے. 40 لاکھ دی تیری گڈی انسان تو قیمتی بن گئی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کندھا زخمی کر دیتا چادر کھچ کے تے نبی پاک نالے مسکرا رہے نے، نالے آقا فرماتے ہیں ہاں بھی کی چاہیے کہندا اللہ دے نبی جو اللہ تانوں دتا ہے او دے وچوں کچھ مینوں بھی دے کے ٹورو. منگتا ہے کوئی سجن بیلی نہیں، کوئی قرضہ نہیں لین آیا، منگن آیا. تے میں قربان جاواں اللہ دے نبی دی سیرت کو، اللہ دے نبی دے کردار کو. فرمایا میرے صحابہ جاؤ نا یار جو اللہ سانوں دتا ہے او دے وچوں کچھ اینوں بھی دے کے ٹورو. قربان جاواں ایڈی پیاری سیرت، ایڈی پیاری سیرت. اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے. نبی پاک علیہ السلام دا خطاب آپ دی سیرت. اللہ اکبر، اس دے اخلاق تو جاواں قربان میں، اس دے اخلاق تو جاواں قربان تھلے چادرا نالیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں نالیا. اللہ اللہ او جڑے کول آ گئے او صحابہ بنے، جڑے کول آ گئے او صحابہ بنے. ایک جنت دے سونا اتوں دا گیا. اللہ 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 اے کدی منگدا دعاواں پہ کے یاراں دے وچ، کدی روے کلا جا کے زاراں دے وچ. غم ڈاڈا امت دا سی پیر نو، غم ڈاڈا امت دا سی پیر نو، غم ڈاڈا امت دا سی پیر نو. ساری عمر رب نو مناؤندا رہیا. اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی
کھلانے والے، اللہ اکبر میزبان ہو، مہمان نواز انسان ہو، اللہ دے بندے ہو، نبی پاک دی سیرت دے کے نہیں پہلو اللہ دے نبی مہمان نوازیاں کریا کرتے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ دے نبی نے میری ڈیوٹی لائی ہوئی سی، کوئی مہمان آ جائے، کوئی ضرورت مند آ جائے، انہوں خالی نہیں جان دینا۔ اللہ اکبر، حتیٰ کہ میں لوگوں کو قرضہ پکڑ کے مہمانوں کھانا کھلا دیا کرتا، تے جنوں اللہ دے نبی کو پیسے ہوندے نا اودوں مینوں عطا کر دے۔ اتنا میرا پیغمبر مہمان نواز ہے۔ ساڈا تے سکا بھرا ساڈے گھر آ جائے، اسی آن تو پہلے پوچھ رہے ہوندے ہاں واپسی دا کدوں دا ارادہ ہے، بہن آ جائے، کہنا پھر شام نوں تو جانا ہی ہوئے گا۔ اللہ اکبر، آپ نہ کہیے تے بیوی دے ذریعے کمانے آ، نہ میرے ویر مہمان نواز بن جا، مہمان اللہ کی رحمت بن کے ہوندا ہی کھانا کھلایا کر۔ یہ بڑا بڑا عمل ہے، بڑا اونچا عمل ہے مہمان نوازی والا۔ نبی پاک دی سیرت تو قربان جاواں، اسی اپنے نہیں کھلاندے، نبی پاک دی سیرت دی ہے۔ صحیح بخاری دا معروف واقعہ، نبی پاک علیہ السلام دے صحابہ مدینے اندر رات کو گشت کرتے پہنے، ایک جوان گرفتار کر لیا، لیا کے مسجد نبی دے تھمے بند کیتا گیا ہے۔ نبی پاک کو دسیا گیا اللہ دے نبی جی ایک جوان کوئی چودھری بندہ ہے، اسی گرفتار کر کے لے آندا ہے، یا کو آپڑا پڑا ہے، ابو ویرنا پڑا ہے، ساڈے گلاں بڑیاں کردا ہے۔ تے نبی پاک نے آ کے ویکھیا نا تے یمامہ دے علاقے دا گورنر حضرت ثمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ بنیا پٹنر، آقا فرماندے نے صحابہ اے تے یمامہ دا گورنر ہی پھڑ کے لے آئے ہو، ایڈا تگڑا اپنے علاقے دا جوان گورنر ہے اپنے علاقے دا، اللہ اکبر اوتھے دا وزیر بادشاہ علاقے دا۔ تے نبی پاک قریب آئے نا تے اللہ دے نبی آ کے کہنے لگے ہاں بے ثمامہ تیرا کی حال ہے، کی تیری کیفیت ہے؟ تے تو آندا بن کے پوچھ لیو کی کیفیت ہے، مینوں چھڈ کے ویکھو میں تمہیں دساں میری کی کیفیت ہے۔ آپ بڑھ کے بولیا، بدتمیزی نال بولیا۔ نبی پاک فرماندے نے اچھا یار حوصلہ کر، کی ہو گیا ہے؟ میرے بل ویکھ تے صحیح، میرا چہرہ تو ذرا کر۔ استغفر اللہ معاذ اللہ، کہندا ہے آج تک میں تواڈے تو پورا چہرہ ویکھدا ویکھے ہی کوئی استغفر۔ حضور فرماندے نے چل میں نہیں ویکھدا، میرا شہر مدینہ ہی ویکھ، آندا تواڈے شہر تو پورا شہر بھی کوئی نہیں لگدا۔ اتنی سختی ایڈی بدتمیزی نال بولیا ہے، صحابہ کھڑے سن تلواراں نوں ہاتھ پا کے اشارہ ہوئے ایدی گردن تن تو جدا کر دے گے۔ ہائے ہائے میں قربان جاواں، اتنا میرا رحیم نبی، ایڈا کریم نبی۔ آقا فرماندے نے صحابہ پریشان نہ ہو، ٹینشن نہ لو، یار تھکیا ہویا ہے، پریشان ہے، اپنے علاقے دا چودھری جو جیباں دیتا پیلر نال انہیں غصہ تے کرنے کرنا ہے، انہوں بھوک لگی ہوئے گی، انہوں پیاس لگی ہوئے گی، یاؤ میرے صحابہ اپنے گھروں نہیں میرے گھروں نے لے آؤ، انہوں دودھ بھی پلاؤ، انہوں کھانا بھی کھلاؤ۔ اللہ اکبر، اے بیٹی یار کیسا عجیب منظر ہے، اے بیٹی کیسی عجیب عدالت ہے، کیسی عجیب کچہری ہے۔ ایتھے چودھری نوں کوئی اکھاں مکھائے، وہ آندا ہے مینوں اکھاں مکھا کے جانا میرے پاسے ہی، ایتھے میرے نوکر چاکر تے میرے نبی دے تے یار نال کھڑے نے، میرے نبی اشارہ کرن تے ٹکڑے ٹکڑے کر چھڈن، مگر میرا نبی کتنا مہربان نبی، اپنے گھروں کھانا منگایا، دودھ منگایا، انہوں پلا بھی رہے نے، انہوں کھلا بھی رہے نے، راج راج روٹیاں کھاندا ہے۔ نبی پاک آ کے پوچھتے نے سناؤ ہن دس تیرا کی حال ہے؟ آندا جی گل سننا، اگر مارنا تے مار چھڈو، میں کوئی نہ بابا علاقے دا چودھری، میری برادری بڑی تگڑی، بدلہ ضرور لین کے تواڈے کول چھڈن کے نہیں، کہ اگر مینوں معاف کر دیو گے، اگر مینوں آزاد کر دیو گے تے میں خاندانی بندہ احسان مند رہاں گا۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام بھی گلاں سن دے کہ جناب ابو پھیردا بدتمیزی کردا، تے اللہ دے نبی ایک دن دو دن تین دن گزر کے کھا بھی رہا ہے، دودھ پی بھی رہا ہے، رج رج کے کھا رہے، اللہ دے نبی فرماندے نے سماں سنانا اللہ کا نہیں کوئی مارنا تے بے شک مار چھڈو، بدلہ لین والے بڑے بیٹھے نے، یہ یاد کر چھڈو گے تے پھر میں تہاڈا احسان مند رہاں گا۔ کتنا مہربان میرا نبی، کھانا کولوں کھلاندا رہیا تے دودھ پلاندا رہیا تے گلاں بھی سندا رہیا، تے میرے نبی ایتھے تے کسے نوں ایک دن اسی کھلا لئیے، یعنی اوئے ساڈے اگے بولنا ہے، ساڈا کھا کے ساڈا نمک کھانا ہے تے ساڈے اگوں ویرنا ہے، نہیں میرے نبی کھلا بھی رہے نے، میرے نبی پلا بھی رہے نے۔ اللہ اکبر، دی اگوں سختی نال بولدا ہے تے میرے نبی فرماتے
جنہوں میں صحابہ حیران نے کھا پی کے جاندہ پیا تے بدتمیزیاں کر کے جاندہ پیا تے دن بیروں آگے ہی کچھ نہیں. اللہ اکبر. اتنے میری جماعت عظیم شاعر بابا جی علی محمد سمسام رحمت اللہ تعالی علیہ نے قدم اٹھایا. فرماتے ہیں تیسرے روز سرور پہلے یا بولنے کیویں سماما تیرے توڑے جے بولنے اکھاں تے چوکی اُتاں کیتی جن بولنے اے شہر مدینہ میرا جتے رحمت غفار دی جو مدینے والے احمد سردار دی. اللہ اکبر. ایک بیٹا ہے غریبا فرماندے ہیں مزار دا چھڈو سج دیتے ترس آیا سردارانو کھول دیو رسیاں دیاں کہہ دیتا یارانو ہر جاوے تے ملے اپنے دوستاں یارانو عادت سرداراں نہیں مارن سردار دی جو مدینے والے احمد سردار دی. بیڑیاں کھل گئیاں نے تے جناب چلا گیا دوڑنا دوڑنا مدینے بعد جا رہی ہے. ایک ڈیلے تے جا کے میں گیا تے سوچی میں گئے اندا دل کردا ہے بھج جاواں. اللہ اکبر. قدم کے نے دوڑیے پھر کہندا کتھے جانی بھج گئے سوچی میں گیا تے کہندا یار عجیب گل ہے میں بندہ بولدا رہیا او پیار کردا رہیا میں غصے نال بولدا رہیا او نرمی بخاندا رہیا میں سختی بخاندا رہیا کھلاوندا بھی رہیا ہے پلاوندا بھی رہیا ہے پھر بھی عذاب کر چھڑیا. اوے کی کرنا کنے بدلے لینے باقیاں چودرا اے تا قید جسا تلواراں لے کے اودے یار کھڑوتے ہوئے سن جدوں مرضی میرے ٹکڑے کر دیندے جدوں ماری جاندا مینوں کی فائدے بدلے آندے. مگر ایڈا عظیم انسان تے دنیا وچ کدی نہیں ویکھیا ایڈے سونے سلام والا کدی نہیں ویکھیا. یار سماما کتھے جانا ہے ایڈے عجیب انسان نو چھڑ کے. اللہ اکبر. تے اوتھے کھڑو کے پھر سوچاں گڑاوندا دشمن دینج نہیں ہو رحم کماندا میں دردار یا سختی پریو نرمی بخاندا اے کھل کے گواہی دندے سونے کردار دی جو مدینے والے احمد سردار دی. پھر اٹھیا آنا کتھے جانا ہے ایسے نبی نو چھڑ کے نہیں جانا چاہیے. اے پیر کھانا کھلانا دا سونا اخلاق پیش کرن دا رزلٹ نکلن لگا ہے. پوری تقریر کا نچوڑ کر دینا مزاج جدا بن جائے لوگ تیرا کردار ویکھ کے مسلمان ہو جان تیری سیرت جدی بن جائے لوگ تیرا کردار بہار ویکھ کے کلمہ پڑھن. علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ فرمایا کرتے سن جنی سپیڈ وچ گیا سی ڈبل سپیڈ وچ واپس آ گیا. نبی پاک 11 وچ بیٹھے ہوئے تے اللہ نبی فرمانے سماما اسی تے تینوں آزاد کر دیتا سی تو پھر آ گیا. سماما کہتا مجھے اپنا بنا کے چھوڑ دیا. اللہ دے نبی جاواں کتھے پیراں دیاں بیڑیاں کھولیاں نے تے دل نوں تاڑے لا لے میں کتھے نہ جانا ہے. اللہ اکبر. ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیوں سچے نبی جنوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی جو مدینے والے احمد سردار دی. اللہ اکبر. میرے نبی کھانا کھلانے والے گل مک گئی تھی آخری ماں جی فرماتی نے وَتُعِينُ نَوَائِبِ الْحَقِّ فرمایا سونے محبوبہ اللہ تنوں کدی ضائع نہیں کرے گا. اللہ اکبر. تسی سینہ رحمی کر دیو تسی غریباں دے بول اٹھاندے ہو تسی کماندے ضرورت منداں واسطے ہو تسی کھانا کھلاندے ہو مہمان نواز ہو. وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ فرمایا سونیا تسی تے جناب حق والیاں دی نصرت کردے ہو حق والیاں دے نال کھڑے ہوندے ہو. میرے نبی دی سیرت دیکھ کے بھی پہلو ہے اسی تے جناب جدھر چوتر ویکھی ادھر ٹر گئے ادھر پیسہ ویکھے ادھر ٹر گئے ادھر گڈی کوٹھی ویکھی ادھر ٹر گئے. حق والیاں دی گل ہی نہیں کردے. بازار دے اندر ایک چودھری ایک بندے نوں ٹھڈے ماری جاندا ہے اور جناب لتاں ماردا پیا کالا دیندا پیا ہے. جو بندہ کہن لگا چوری جی بڑا سن
لگا تو جانا ہے اسی باپ دشمنی پانی ہے اسی کا آج بچے تھوڑی یتیم کرانے نے وہ چوتری ہے وہ وڈیرا ہے وہ نمبر سانو کوئی لوڑ نہیں دینے ٹرن دی وہ بیچارہ کلا کھانے گیا تے اونے ویکھ گیا اے سارے دے نال دے چوتری دی پارٹی کھڑوتے ہوئے نے اونے کہ یار زیادتی میرے نال ہوئی ظلم میرے نال ہویا تسی ایندے نال کھڑوتے رہے کہندے نے لے تو کیڑا کال نو کم آنے اینے تے ساڈے کام آ جانے چوتری بندہ ہے کل کوئی مسئلہ بن گیا عدالت تک جائیں چینے کام آنے اوے پیر جی دنیا دی عدالت نہ سوچ رہے ایک عدالت رب دی بھی گردن اڑی ہے اللہ اکبر رب دی عدالت دے اندر بھی فیصلے ہونے نے اوتھے میں ویکھاں گا تے کون چھڑائے گا اوتھے میں ویکھاں گا کون تیرا ہمیتی بنے گا نال دا دیا بندیا حق دا ساتھ دیا کر حق والیاں دے نال کھڑا ہویا کر حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ جدوں میاں نے مارنا شروع کر دیتا تے حضرت بلال نو کہندا ہے او میاں کہندا بلال اللہ دے نبی دا ترانہ گانا چھڑ دے اللہ دی توحید دا نغمہ پڑھنا چھڑ دے وگرنہ میں تینوں مار چھڈاں گا کہ حضرت بلال نو مارن دے دے پہنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ویکھیا تے نبی پاک نو جا کے دسیا اللہ دے نبی جی بلال نو کافر بڑا مار دے پہنے تے میرے تے کلیجے نو روگ پہن لگ گیا بلال تے اتنا ظلم پہ کر دے ایڈا بھاری پتھر بلال دے سینے تے رکھیا ہے تے تپتی رہے تے بلال نو لٹا کے ماریا جا رہا ہے تے بلال پھر بھی اونچی اونچی کہندا ہے احد احد اللہ ہی کوئی ہے اللہ ہی کوئی ہے تے نبی پاک فرماتے ہیں ابو بکر اگر بلال نال ہن کتے ملاقات ہو جاوے نا تے بلال نو میرا سلام کہہ چھڈی کہ اللہ تعالی بھی تینوں سلام کیندا پیا سی تے بلال نو میرا پیغام دے بلال جدوں تینوں کافر مار دینے تے سانو بڑی بے چینی ہوندی ہے بلال جدوں تینوں مارنا تو کلمہ ہوڑی پڑھ لیا کر ذرا آہستہ پڑھ لیا کر تینوں مار دینے ساڈے کلیجے نو روگ پیندا ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے حضرت بلال نو ملے تے کہندے نے بلال کی حال تیرا تے بلال آندا رب دا شکر ہے اللہ دی توحید کی خاطر مارا پیا کھانا تے حضرت ابوبکر فرماتے ہیں بلال اللہ دے نبی تینوں سلام کہندے پے تے بلال دے چہرے تے رونق آ گئی بلال دے چہرے تے مسکراہٹ آ گئی اللہ دے نبی تینوں سلام میرے دکھ دور ہو گئے نبی پاک دا سلام آیا تے بلال اللہ دے نبی پیغام دے سن اللہ دے نبی کہہ رہے سن کہ اللہ دے نبی کہندے سن بلال جدوں تینوں کافر مارنا تے کلمہ دل وچ پڑھ لیا کر تے مارنا بوتیاں کھایا کر ساڈے دل نو بڑا روگ پیندا تے حضرت بلال کہندے نے ابو بکر ہن اگے نہ جائیں واپس نبی پاک کول جائیں تے میرا بھی سونے نبی نو سلام آکھی تے نالے نبی پاک نو آکھی اللہ دے نبی جی گھبراؤ نہ پریشان نہ ہو بلال کول کلمہ ہوڑی نہیں پڑھیا جانا پہلے اونچی پڑھنا سکھانا نہیں سی سکھا دیتا ہے ہن بلال کول ہوڑی پڑھیا ہی نہیں جاندا کتنا عظیم میرے پیغمبر دا صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے جا کے دسیا اللہ دے نبی بلال نو تے توحید نو پیار ہی بڑا ہو گیا ہے اللہ دی وحدانیت نو محبت ہی بڑی ہو گئی وہ آندا جی مینوں مار دینے تے میں ہاتھ آل کہنا مینوں سکون لگدا ہے مینوں قرار لگدا ہے اللہ اکبر کیا کا فرماندے نے ابو بکر بلال نے ہاتھ دا نعرہ لان تو بعد نہیں آنا تے کافروں نو مارن تو بعد نہیں آنا ابو بکر یار کچھ تو کوشش کر کچھ میں کوشش کرنا تے اپنا بلال نو آزاد ہی کرا دئیے بلال دی نہ کافر تو جان ہی چھڑا لی متوینو علی نوائی بالحق ایک پاسے مکے دے چودھری سن ایک پاسے ایک غلام سی کالے رنگ والا پر میرے نبی نے حق والے دا ساتھ دیتا میرے نبی نے اللہ والے دا ساتھ دیتا اللہ اکبر مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا
زندہ باد سب نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا ان مالو در دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں زر مال تے شاناں نہیں ویندا زر مال تے شاناں نہیں ویندا جو بنے دا غلام محمد دا سب نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا بار کے تن دیاں لیراں بار کے تن دیاں لیراں کیتا خوب اکرام محمد دا سب نام پیار نبی پاک دے چہرے کرتا موجزہ تو سنا تے گل مقاما سنگ دلی بھی کون دیا جاندے مکھ تک لیندے دل دے باندے سبحان اللہ مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات نو لوک لوک کے دشمن رات نو چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا دعایا جملہ جی آمین کیا جی کہ حسرت پوری کر مولا بلوالے اپنے گھر مولا بلوالے اپنے گھر مولا جا بیٹھے مدنیو منظر جا بیٹھے اے مجمعیو منظر کتے گئے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا ساڈا عقیدہ کیے پوری تقریر دا نچوڑے جملے اندر اللہ دے بعد زمانے وچ ہے چرچا محمد دا سب نام پیارے نبیاں دے اے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا پاک کی سیرت کے سچے موتی اپناؤ دنیا کے آخرت میں کامیاب بناؤ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق آمین اچھا تو بھائی جان مجھے ایک نعت کے بارے بولا ہے تھکے نہیں میں سنا دوں آپ کو بہت خوبصورت ساری رات سنائی جاؤ صحیح کبھی محبت اللہ قبول کر آمین میں جو کلام میں تمہیں سنانے لگا نا کہ دونوں اگلے سال تک یاد رہنا انشاءاللہ بڑا پیارا ہے تسی ذرا نا تصورات کی دنیا چاہ کے سننا ہے تے ضرور بڑا ایک شاعر نے اپنی ایک حسرت کا اظہار کیا